بسم الله الرحمن الرحيم. يا سين والقرآن الحكيم إنك لمن المرسلين. رسولے کوئی منے بھامے نہ منے پھر آج محلہ فضل آباد والے نبی دا میلاد بنا کے جامعہ مسجد عثمانیہ میں جا کے پیغام کی دے رہنے او بھائی مانو تسی منو بھامے نہ منو لیکن ساڈا حبیبی یا رسول اللہ تیرا تھاما میں تیرے گیت گاما یا رسول اللہ کوئی منے بھامے نہ منے لیکن ساڈا کیتا ہے کہ کملی والیا تیرا تھاما پھر کیوں نہ کہہ دے ماں تواڑی طرفوں بھی حاضری ہو جائے کملی والیا یا میں مسجد عثمانیہ وچ بیٹھ کے مالا فضل آباد والے ایک کروڑ پتی نہیں ڈی ایچ اے والے نہیں غریب آبادی ہے لیکن محبت تواڑے نال دلوں پہ کر دینے تے آرزو کی پہ کر دینے اس تغاسہ پیش پہ کہ کملی والیا کدی آؤ غریبات محلے یا رسول اللہ دلاتا چین پاون پہ قرارا یا رسول اللہ کسے مولوی دی کٹی ہوئی ریت نہیں کوئی مرزے کیا بھئی مان چودہ صدیاں بعد پیدا ہون والا او گستاخ دا کیتا ساڈا نہیں ہے ساڈے پیو دادا نے پی سانو دسیا وے ہنا بزرگاں نے سانو اے دسیا وے کہ کملی والیا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں آنکھ سبحان اللہ اللہ کرے راتی آنکھ لگ جائے کملی والا خواب جا جائے میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ اور حل
سرکار نو ویکھے میں کیڑی سیج میں کیڑی سیج تیرے لئی وچھاواں یا رسول اللہ اللہ اکبر میں دنیا دی ساری ماں قربان کرا رسول دی ماں تو ذرا کہہ دیو سبحان اللہ میں گل کرن لگا واں نبی دی ماں دی آئے ہائے نبی دی مولی سرکار دے دادا جی کہنے نے میں بیت اللہ وچ بیٹھے ہیں اچانک میری نظر پہ گئی بیت اللہ دے نکر وچ اک مائی بیٹھی ہے میں کول چلا گیا میں کیا نی اما کتھوں دی رہن والی ہے بیت اللہ وچ کی پئی کردی ہے اگو مائی کہندی ہے بابا جی میرا نام حلیم ہے میں قبیلہ ساتھی رہن والی ہاں میں اپنی سہیلیاں نال مکے وچ پتر لین آئی ہاں لیکن ہن قسمت دی گل اجے تک بچہ مینوں کوئی نہیں ملیا سہیلیاں نوں مل گیا وے مڑ گئیاں نے میں غریبنیاں ایتھے بیٹھی ہوئیاں پریشان حالاں سرکار دے دادا جی نے کیا حلیمہ پریشان نہ ہو بچہ تے اے وی پر ساری سرکار دے دادا جی نے حضرت حلیمہ نو نال لیتا سرکار دے دادا جی چل پے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ سرکار دی امی جان سیدہ آمنہ دا حجرہ آ گیا سرکار دے دادا جی نے کیا آمنہ اے حلیمہ آئیے قبیلہ ساتھی رہن والیے انو اللہ نے اپنا پتر بھی دیتا وے لیکن کہندیے کسے دا بچہ مل جائے غریبنیے تجھ پلائے گی کدی خدمت ہو جائے گی سرکار دی ماں سوچی پہ گئیاں ہاں کرا یا انکار دے دیواں یا منع کر دیواں قدرتی آواز آئی منع انکار نہ کریو اے حلیمہ آپ نہیں آئی بلکہ رب نے بھیجی اللہ بھیجی اللہ اللہ نبی دی پرورش واسطے چن گدا سیدہ آمنہ پاک نے کیا حلیمہ اندر آ جا اندر آ جا اندر آ جا اندر گئیاں فرمایا آمنہ ذرا پتر تے وکھانا ذرا بچہ تے وکھانا سیدہ آمنہ بی بی نے نبی دے چہرے تو پردہ ہٹایا سیدہ حلیمہ دی نظر پئی فرمایا آمنہ اس کو پہلے ہی اجیا چند نہیں ویکھیا حضرت آمنہ کہنیا نے حلیمہ ویکھ دیتے تانا جے ہی اجیا چند پہلے کسے دا ہونا اے دنیا وچ عجیب تارے عجیب تارے عجیب تارے تائیں تک شاعر بولیا رب آکھیا سونیا محبوبا دس کی اجیا اساں اسے طرح یار نو سجا منائے اللہ یار محبوب بولو نا کس طرح سجائیے تساں آیا آیا اے سنیو بھائی مالا فضل آباد آلیو جواب کملی والے نے مڑ جواب دیتا میرے رب بنا انج مینو میں جان جہان دی جا
ساڈے دوواں دی اک زبان ہوئے ہائے ہائے اک زبان ہوئے اک زبان ہوئے